عمر دی کیا باتیں ملیا جنانو آقا دا ساتھے ملیا جنانو مدنی دا ساتھے ستے اجی قاسمی صاحب ستے اجی سونے دے نالے ساری دنیا چوبے مثالے او ساری دنیا چوبے مثالے غنی علی تو صدقے جاواں غنی علی تو صدقے جاواں کتیاں سونے نالو نا وفاواں رتبہ اونا دا با کمالے رتبہ اونا دا با کمالے ساری دنیا چوبے مثالے ساری دنیا چوبے مثالے پھر والے ہو اس کلام دا آخری جملہ بڑی محبت والے بڑے پیار والے میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دو شہزادیاں دا تذکرہ کرن لگا میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دو پھلاں دا تذکرہ کرن لگا پروانے ہو جدے سینے اندر اہل بیت دا پیار ہے جدے سینے اندر حسنین کریمین دی محبت ہے جملہ میں پڑھا گا دویت بلند کر کے سینے دا زور لا کے گج کے کہنے سبحان اللہ بولے ہو جڑا اہل بیت دا پروانہ ہے بولے ہو جڑا اہل بیت دا دیوانہ ہے تجھا تکلیف نہ کرے توجہ کرنا ذرا حسن بھی سونا سونا حسین حسن بھی پیارا پیارا حسین اوہ تمہیں نانے دے دل دا چین تمہیں نانے دے دل دا چین کیا شان بھائی زہرا دلالے کیا شان بھائی زہرا دلالے ساری دنیا چوبے مثالے ساری دنیا چوبے مثالے تے میرے یارہ دا آڈر ہے تے میں محبت